امام علی مقام نے فرمایا علی اکبر بیٹے ابو جی کی گل ہے فرمایا شہزادے اج جاندی واری میدان کربلا اندر ایک واری آخری واری اذان فجر تے سنا دے حضرت علی اکبر نے اذان پڑھی ہے حق دے امام نے جماعت کروائی ہے اجے جماعت ہوئی ہے دیوتل یزیدی فوج نے نکارہ جنگ بجا دیتا ہے جنگ دا نکارہ بج گیا ہے عمر بن سعد نے جلدی نہ تیر چلا دیتا ہے بول کے آندھا گواہ ہو جاؤ اے آل رسول تے سارے تو پہلا تیر میں چلایا وے میرے امام علی مقام گئے نے آپ نے خطبہ دیتا ہے تے تمام حجت کیتی ہے اور میں دنیا دے کتوں اے کدے خون دے پیاسے ہو گئے اے جنوں جرا روے بچپن اندر تے نانے نو تکلیف ہوندی ہے اے دنیا دے کتوں میں او حسینہ اور جرا ماں زہرا دی گودی وچ پلدا رہیا اوے میں نبی دا نواسا اوے میرے نبی مینوں کنڈیا تے بچھاندے رہے نے کدے نانا مینوں چمدے رہے نے میں نانا نو چمدا رہیا اوے کدے دشمن ہو گئے ہو اجے بھی ویلا جے اپنی اکھاں تو پٹی اتارو اپنی اکھاں تو پٹی اتارو او ہور جڑے میرے امام علی مقام نو گھیر کے اوتھے لے کے آئے نے ہور دیاں اکھاں تو تعصب دی پٹی اتر گئی تیری سواری نو لائی دوڑ کے آقا حسین دے قدماں وچ آ گئے نے تے آ کے ہاتھ جوڑ کے عرض کر دینے آقا حسین معافی مل جائے گی فرمایا جا میں تینوں معاف کیتا فرمایا جا میں تینوں معاف کیتا اے تیرا نا کیے عرض کیتی حضور میرا نا ہوئے میرے امام علی مقام نے فرمایا تیری ماں نے تیرا نا ہور رکھیا ہے ہور دا مانا آزاد ہوندا ہے میں تینوں گارنٹی دینا وا اس مشکل ویلے اندر تو نبی دی یال دے قدماں وچ آ کے گر گیا ہے جا رب تینوں جہنم دی اگ تو آزاد کر دے گا عزیزان گرامی ویلا بالکل مختصر ہے انہوں نے جدو ظالمہ نے تیر چلا دیتا ہے او ہور جرا میرے امام دے قدمہ میں چاہے او سے ویلے ہور بول کے آدھے نے آقا حسین ان توڑی بارگاہ اندر تے آ گیا وا آقا اجازت دے وہ تے سارے کو پہلے میں جاواں گا انہاں دنیا دے کتیاں دا میں مقابلہ کراں گا عزیزان گرامی کئیاں نو آپ نے واصل فنال کیتا ہے بالآخر آپ شہید ہو گئے نے پھر او ویلا بھی آیا ہے ایک ایسا کریل نوجوان ہے جدی عمر جے 25 سال ہے اجے شادی نو ایک روایت میں 15 دن پڑے آوے دوجی روایت اندر 17 دن پڑے آوے اجے شادی نو 15 یا 17 دن گزرے نے اس نوجوان دا نام وہب بن عبداللہ قلبی ہے ماں دا نام قمر النساء بی بی قمر النساء رو پئیے تے بول کے آندھی پتر وہب اماں جی کی حکم ہے اماں جی حکم ہوئے فرمائے شہزادے یا جتے ساڑی بستی ہے اس بستی دے قریب ایک میدان ہے جس میدان دا نام میدان کربلا ہے پتر میدان کربلا اندر سیدہ فاطمہ تو زہرا دلخت جگر آئے ہوئے نے نبی دے نواسے آئے ہوئے نے میرے بیٹے نبی دی آل تے مشکل ویلا وے میرا دل چاندہ وے تو جا کے نبی دے نواسے تو قربان ہو جاوے تاکہ بروز قیامت میں بھی شہیدہ دیا ماما وچ کھڑی ہو سکا حضرت وحب بن عبداللہ قلبی بول کے آدھنے اماں جی ٹھیک ہے اماں بالکل ٹھیک ہے تیرا پتر حاضر ہے پھر آدھنے اماں جان میں نے اپنی بی بی نو اجازت بی بی نو اطلاع کر لین دے کیونکہ اجے نوی دلہن ہے اجے چند دن میری شادی نو ہے نے اماں بول کے آندھی ہے شہزادے عورت نہ کس لکھ لندی اور پتر ویکھی کتے تیری بی بی تین روک نہ دے پتر برا اعلیٰ منصبی اور پتر نبی دے نواسے تو جان قربان کرنا کچھ چھوٹا اعزاز تے نہیں نا اور پتر ویکھی کدرے تیری بیوی تین روک نہ دے اور پتر بول کے آدھا اماں جی
میں اودے نال چند دن جے گزارے نے پر میں انہوں سمجھ گیا او جے میں غلام حسین تے میں نبی دی آل دا غلام تے او بھی زینب دی کنیز آپ گئے نے اندر جا کے اپنی بی بی نو اطلاع کی تھی انج میدان کربلا وچ سید زادے آئے نے میں بھی جانا چاہنا آج حسین آقا تم قربان ہونا چاہنا آپ دی بی بی حضرت وہب بن قلبی دی بی بی بول کے آن دیئے میرے سرتاج میں تو انہوں اجازت دینی ایک وری نہیں ایک جان نہیں اگر 1000 جانا بھی ہوں دیا تو حسین آقا تو ایک ایک کر کے ساریاں قربان کر دیں دے پر میری ایک شرط ہے پوچھا میری بی بی کیری شرط تھی بول کے آن دیئے اے وہب بن عبداللہ قلبی میں سنیا ہے آقا کریم نے فرمایا ہے شہید جدو شہید ہوندا ہے او دے خون دا قطرہ زمین تے ڈگن کو پہلے رب انہوں جنت جو دا مقام دکھا دیندا وے میرے نال وعدہ کرو جنت چکلے آنے جاؤ گے قیامت والے دن جنت چکلے آنے جاؤ گے منو بھی نال لے کے جاؤ گے حسین آقا دی بارگاہ وچ لے گئے کیونکہ ضمانت میرے آقا حسین ہی دے سکدے سن حسین آقا دی بارگاہ وچ جا کے بی بی نے ہاتھ جوڑ لے نے آندی آقا حسین میں اپنے سرتاج نو آکھیا وے جنت وچ کلیا نہ جایا جے مینوں بھی نال لے جایا جے میرے آقا حسین فرماندے نے بی بی تو بھی نال جائے گی پھر میرے آقا فرماندے نے اماں جی او بی بی قمر النساء نو آندے نے اماں جی اے تہاڈا بیٹا ہے اکلوتا بیٹا ہے اج چند دن شادی نو ہوئے نے اماں جدو تیرا پتر شہید ہو جائے گا اماں تیری زندگی وچ اندھیرا ہو جائے گا اماں تیری کمر ٹوٹ جائے گی اماں پھر نہ آکھی حسین دی وجہ تو میری زندگی وچ اندھیرا ہو گیا وے اماں اپنے پتر نو اجے روک لے ماں قمر النساء بول کے آندی ہے وقت ختم ہو گیا ماں قمر النساء بول کے آندی ہے پتر حسین میں جان نہیں ہوں تو سیدہ فاطمہ تو زہرا دا پتر ہے تو کوئی عام شہزادہ نہیں تیری ماں دی میں کنیز ہوں شہزادہ میں سیدہ زہرا نوں وضو واسطے پانی بھر کے دیندی رہی ہوں میرا پتر قبول فرما لے حضرت وہب بن عبداللہ قلبی میرے امام علی مقام دی بارگاہ وچ جدو قبول ہوئے اجازت لئی تے جنگ دے میدان وچ گئے بڑے کریل نوجوان سن یزیدیاں نے آکھیا نوجواناں تیرا قبیلہ ہو رہے تیرا خاندان ہو رہے تو کتے آ گئے ہیں حسین دی وجہ تو لڑن آ گئے ہیں اور میں دنیا دے کتے ہو تسی نہیں جان دے میں حسین آقا دے قدمہ تو آج قربان ہوواں گا قیامت والے دن حسین آقا دے قدمہ وچ بھی کھڑا ہوواں گا انہاں دے نانا دے قدمہ وچ بھی کھڑا ہوواں گا عزیزان گرامی آپ نے ایک آدمی دے یزیدی دے 3 بیٹے لگاتار آئے ایک تو بعد ایک حضرت وہب بن قلبی نال جنگ کرن واسطے آپ نے تیناں نو واصل فی النار کیتا پھر آپ دے گرد گھیرا تنگ ہوندا گیا آپ بالآخر شہید ہو گئے انا للہ و انا الیہ راجعون عزیزان گرامی یہ درد بری داستان انشاءاللہ کوشش کریں اگلے جمعے امام علی مقام دی شہادت پیش کراں میں دعا کرنا کہ اللہ تبارک و تعالی اپنی بارگاہ وچ میرا پڑھنا تہاڈا سننا قبول تے منظور فرمائے آمین